زندہ ہے تے ماں ٹیلی فون کر دیے ماں دی نیتی ہے تیرا باپ تینو یاد کردا ہی پیا تیرے بڈھے باپ دا بڑا دل کردا ہی پیا دھیے تینو ملن واسطے اور جاننا ماں باپ دھیاں دی جدوں کرو ڈولی اٹھا دیندا ہے نا اور پھر کدے کدے یاداں وی تے آخر دھیاں دیاں ہوندیاں نے نا اے ماں باپ دا ساری عمر دھیان ہی اپنی دھیاں ول رہندا ہے ادھر جناب ٹیلی فون باپ پھڑ لیندا ہے تے پھڑ کے آندا دھیے تیرے باپ دا دل بڑا تڑپ دے پیا آ جا مل جانا آگے اپنے بابا نو مل جانا تے بیٹی جناب رو کے آندی ہے بابا مینوں گھروں ٹور دتا ہی نا جتھے ٹور آئی جدوں دھیاں گھروں ٹور دئیے پھر دھیاں دیاں اپنیاں مرضیاں نہیں چل دیاں اور دھیاں دیاں اپنیاں مرضیاں نہیں چل دیاں اور پھر تے اگلے کرا دیاں مرضیاں چلیا کر دیاں نے پھر تے جناب سسرالیاں دی مرضی چل دیئے پھر تے خامن دیاں مرضیاں چلیا کر دیاں نے خامن اجازتاں دے وے تے پاویں نہ دے وے اور یار تے جتنے آئے ہو میں تنوں خدا دا نام دے کے کہاں گا میں اے پیغام دے جانا چاہنا وا یار تو اپنی بھی شادی شدہ جننے بیٹھے ہو اپنی بیوی نہ بڑا پیار کردا ہوئے گا ایک گل ذہن چ رکھ لے اور جدوں اس نمانی دا دل کرے اپنے بڈھے ماں باپ نو ملن تینوں روکیا نہ کر اینوں ڈکیا نہ کر اور تو نہیں جاندا اے کیویں تیاں کرو آیا سونے ماں باپ نو کرو کار چھڈ کے کیویں آندیاں نے تینوں نہیں پتا اے جدوں گھر جاندیاں نے تے ماں باپ نو مل کے جدوں آندیاں نے نا او انہاں نو پھر بھی ماں باپ دیاں یاداں ستاندیاں رہندیاں نے انہاں نو اجازت دے دیا کر روکیا نہ کر ادھر جناب والا اے جناب باپ نو کہندی ہے بابا اے میریاں مرضیاں تے نہیں چلدیاں ہن تے اگلے گھر دیاں مرضیاں چلدیاں نے باپ آندا نہیں دیے اس دل نو کون سمجھاوے میرے جگر دیا ٹکریا اینو کون سمجھاوے میرا دل کردا میں تینوں ملا اے گڈی کڈ دے پترا گڈی کڈنا چلا جے بیٹی نو ملن تے دل کردا بیا اے اپنی دھی دے گھر پہنچ جاندا ہے اپنی بیٹی نو جا کے ملدا ہے ادھر ماں وی آ گئی ہے ماں وی آ کے تے ملدی ہے بھئی ملا کے تے واپس آ جاندے نے اب وقت پلٹیاں کھاندا ہے ایسے منظر بھی ویکھے نے ایسے ویلے بھی تکے نے سونیا ادھر ماں باپ مل کے آندا ہے بیٹی نو مل کے آندا اپنے گھر دے اندر آندا ہے نا ادھر ماں نو آسمان تو موت دا پیغام آ جاندا ہے ماں جگ تو ٹر جاندی ہے ماں دنیا تو ٹر جاندی ہے اور پچھوں ویر فون کر دے نی ماں جمیے اج ماں اس جگ تو ٹر گئی آتی دے دل چ قیامت برپا ہو جاندی ہے اور تیاں دے دل پھٹن نو آندے نے لوگو جدوں ماواں اس جگ تو جان کیونکہ دھیاں دکھ سکھ بھول دیاں نے تے ماواں نال ماں تی دی سہیلی وی ہوندی ہے انہاں دی آپس سے دوستی وی ہویا کردی ہے انہاں نو دھیاں نو دکھ آوے نا انہاں کدے سامنے اپنے دکھ رکھنے ہوندے نے اے آخر اپنی ماں کو لا جاندیاں نے اپنی ماں نال دکھ سکھ شیئر کر دیاں نے ہائے ہائے اج ماں دنیا تو ٹر گئی ہے کون اس لاڑ تے محبت نال دکھ سکھ بولے گا ہن کون انج محبتاں کرے گا اے بیٹی اپنی ماں دے گھر آئی ہے آ کے ویکھیا ہے ماں دی چار پائی پئی تے دنیا اکٹھی ہوئی ہے اے اپنی ماں دی چار پائی کو لا کے دے ماں دے سینے تے سر رکھ لیندی ہے سر رکھ کے دے روئی جاندی ہے تے آندی امی
اگے آندی سا تے اٹھ کے سینے نال لاندی سے تے نالے آندی سے تیے راضی ہے نا کو پریشانی تے نہیں ہو اج بھی آئی نی مائے ان اس پیار نال کون سینے نال لائے گا اس محبت نال کون مینوں سینے نال لائے گا اس شفقت نال کون میرے نام دکھ سکھ بولے گا نی مائے تر گئی ہے ایڈی جلدی چھڑ گئی ہے ہائے ہائے ہن میں کدے کو لاواں گی محبتاں لیل ہن میں کدے کو لاواں گی دکھ سکھ ونڈل ہائے ہائے او در جناب وقت گزر دا جنازہ چکن دا ٹائم ہو جاندا ہے میت اٹھان دا وقت ہو جاندا ہے ادھر دنیا میت اٹھان لگی ہے ماں دا جنازہ چکن چکیا جا رہا ہے تے بیٹیاں ماں نال چمٹ جاندیاں نے چار پائی نہ چمٹ جاندیاں نے لوکو ساڈی ماں نوں نہ لے کے جاؤ نا ماں نوں نہ لے کے جاؤ ساڈی ماں ٹر چلی ہے اتیاں روندیاں نے پر جدوں فوت ہو جان ماں باپ دے پھر جانا ہی جانا ہے نا انہاں نے پھر جانا ہی جانا ہے اکھاں دے سامنے جنازے اٹھ جاندے نے اے تے کدی انہاں دھیاں نوں پوچھیا کرنا او اے تے کدی ماپیاں والیو خدا دی قسم مقدراں والیو اور نصیباں والیو یار انہاں نال محبت کر لو اس نعمت دی قدر کر لے جوانا اوے نعمت نہیں لب دی دنیا دی ہر نعمت لب جاندیا جے باپ دنیا تو ٹر جائے تو خدا دی قسم نعمت نہیں لبیا کر دی اے ماں ٹر جائے تو ماں ورگی نعمت جگ تے نہیں لب دی اور چاچا ٹر جائے تے چاچے لب جاندے نہیں اور ماما ٹر جائے تے مامے لب جاندے نہیں اور استاد ٹر جائے تے استاد لب جاندے نہیں اور ویر ٹر جان تے ویر لب جاندے نہیں اور سارے اور جڑا رشتہ مرضی ٹر جائے سارے رشتے لب جاندے نے پر جاننا فیروز والیا جدوں باپ اس جگ تو ٹر جائنا تے باپ ورگی محبت نہیں لب دی ماں ورگیاں محبت نہیں لب دیاں جدوں ماں اس جگ تو ٹر جائنا